چیز تے بندیاں تو ہاتھ پاویں، چیز تے بندیاں تو ہاتھ پاویں، کی لے کے تو آیا سے جہان اندر۔ جناب وادی جابہ سے تعلق رکھنے والے غلام مجتبی صاحب کا کلام ہم دوستوں کی نظر کریں گے۔ چیز تے بندیاں تو ہاتھ پاویں، کی لے کے آیا سے تو جہان اندر۔ ہویا غافل کھا کے ہزار نعمتاں، گل کیوں نہیں آندی تیرے دہان اندر۔ تے ایک تیلے دا وارث نہیں تو بن سکتا، ایک تیلے دا وارث نہیں تو بن سکتا، کہ پھرنا ہے وہم و گمان اندر۔ رکھ ہرس بیٹھے محل چواریاں دی، خالی جانا ہی مٹی دے مکان اندر۔ تے بڑے منہ زور دلیر بھی آئے تھے، بڑے مزور دلیر بھی آئے تھے، اچھتے پہ نہیں سب قبرستان اندر۔ تے پکڑ مالک دی مجتبی بڑی ڈاڈی، بڑی توجہ کرو کالے جی، پکڑ مالک دی مجتبی بڑی ڈاڈی، خدا خود فرمایا ہے پاک قرآن اندر۔ تے چیز تے بندیا تو ہاتھ پاویں، کی لایا ہے تو جہان اندر۔ کر کے خالق نے مخلوق تخلیق ساری، قابل توجہ جناب، کر کے خالق نے مخلوق تخلیق ساری، رصاف سدھا سمجھا دیتا، جنہیں عمل کیتا وہ منزل پار کر گئے، جنہیں عمل کیتا وہ منزل پار کر گئے، باغ بہشتاں انہاں لئی بنا دیتا، تے 70 ماواں تو بد پیار کر کے ایک ایک نقطہ بار بار سمجھا دیتا۔ اشرف المخلوقات غفلت وچ نہ ڈبی رہے، سلسلہ انبیاء اولیاء چلا دیتا۔ کر کے خالق نے مخلوق تخلیق ساری، انہاں دا راہ باقی نہ کوئی ادھر جاوے، انہاں دا راہ باقی نہ کوئی ادھر جاوے، اپنا کلام پاک قرآن پہنچا دیتا، تے پڑھ پڑھ کے آیتاں انہاں نوں سنائے سبے، بیج اپنا حبیب خدا دیتا۔ ابو جہل لین امتحان آیا، ابو جہل لین امتحان آیا، مٹھی وچ کنکریاں نو کلمہ پڑھا دیتا، پھر سوال ایک اٹھیا آسمانہ دا سی، چاہ توڑ کے جوڑ دکھا دیتا۔ جناب غلام مجتبی صاحب اور وادی جابہ ان کا لکھا ہوا کلام دوستوں کی نظر کر رہا ہوں۔ قضا نماز شیر خدا دی نہ ہوئے، قضا نماز شیر خدا دی نہ ہون دیتی، ڈوبیا سورج واپس بلا دیتا، بیلا صبر دے امتحان دا پھر آیا، مارے پتھر کسے کوڑا اوپر گرا دیتا، ہاتھ بدوالے پھر بھی نہیں چکے، دکھی جتنا بھی کسے آ دیتا۔ مجتبی سا گناہگاراں دے رب کرم کیتا، شانہ والا نبی محمد مصطفیٰ دیتا۔ تمام دوستوں کا شکریہ، تھینک یو۔